میرے عثمان چھت تے بھی چڑھے نے، بلوائیاں نو واز بھی کیتا ہے، بلوائیوں میں تھانوں اللہ دی قسم دے کے کہنا جس کنویں دا پانی تو ہم میرے تے بند کیتا وہ کنواں کنے خریدا؟ عثمان تو۔ فرمایا جس مسجد سے نماز بند کی دی مسجد سے جگہ خرید کے کنے وقف کی تھی؟ فرمایا عثمان تو۔ فرمایا جیڑی جگہ میں ذاتی جیب چو خریدی وہ نماز بھی نہیں پڑھن دے جی، جیڑا کنواں میں ذاتی خریدے اپنی جیب چو وہ دا پانی بھی نہیں پین دے۔ ایک بلوائی آندا انہیں تلوار ماری ہے تے میرے عثمان دا سجا ہاتھ کٹیا جاندا ہے، میرے عثمان آندے نے اے ظالما اللہ تینوں پوچھے گا تو میرا جو ہاتھ کٹ دیتا ہے سورہ حجرات تو لگے اگے تک میں پورا قرآن جڑا اس ہاتھ نہ لکھیا سی۔ اے ظالم نے تلوار ماری ہاتھ کٹ دیتا ہے۔ حضرت نائلہ آگے آؤندیاں نے انہاں دیاں انگلیاں کٹیاں جاندیاں نے تے حضرت عثمان کہندے نے جمعے دا دن ہے میں قرآن پڑھ رہا ہاں تے مینوں خواب آوندا ہے، اونگ آ جاندی ہے تے آقا ابو بکر و عمر آوندے نے۔ فرمایا آقا فرماندے نے عثمان تینوں 40 دن ہو گئے نے تو روزہ رکھیا، آن کے اج ساڈے کو افطار کر لے۔ حضرت نائلہ نو کہیا مینوں پجامہ لیا کے دیو۔ فرمایا پجامہ کی کرنا ہے تسی؟ تہمت بنے۔ فرمایا نہیں میں شہید ہو گیا، میرا کتے ستر ننگا نہ ہو جائے، پجامہ پاواں گا نا وہ دن میں ننگا نہیں ہوا۔ منو پتہ ہے نہ بلوائیوں نے چھڑنا نہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالی پجامہ زیب تن کر دینے، اینا لوہے دی لٹھ ماری خون دا فوارہ نکلدا ہے تے قرآن اگے کھلیا ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرت نائلہ آندیاں نے میں بیٹھی ہیں جگہ حضرت عثمان دے کول، دوپہر دا ٹائم ہے، ایک بلوائی آندا ہے دروازہ کھڑکدا ہے، میں دروازہ کھول لیا پتہ نہیں کو پانی دین واسطے آیا ہے۔ اے ظالم آندا ہے حضرت عثمان دے سینے تے کھلو جاندا ہے تے میرے عثمان دے منہ تے چنڈ ماردا ہے۔ اے دا ہاتھ شل ہو گیا سی، پوری زندگی اے دا ہاتھ اٹھ نہیں سکیا، 82 سال دی عمر بے غور و کفن لاش پئی رہی ہے، جمعہ ہفتہ اتوار سوار تک پئی رہی ہے۔ حضرت اماں جی ام حبیبہ نبی دا حرم نبی دی بیوی مومنہ دی ماں ہے رضی اللہ تعالیٰ عنہ، ایسرا مکان دی چھت دے اتے چڑھ دیاں نے، مسجد نبوی دیاں پوڑیاں تے چڑھ دیاں نے، آندیاں نے بلوائیو اگر تساں عثمان نو اج دفن نہ کرن دیتا میں نبی دی بیوی ام حبیبہ اعلان کر رہی ہاں میں مدینے دے بازار چاواں گی اپنے سر تو چادر اتار دیاں گی، تے جے میں چادر اتار دیتی زمین پھٹ جائے گی، آسمان شک ہو جائے گا۔ رضی اللہ تعالی عنہ بلوائی پیچھے ہٹ گئے، یہ کام بہت اگے گزر چکے ہیں، ہن تے نبی دی بیوی آ گئی ہے، رات دا ٹائم ہے، میرے عثمان دا جنازہ اٹھتا ہے۔ حضرت نائلہ نال نے لال ٹین پھڑی ہے، اے میرے نبی دا شہید عثمان، مظلوم مدینہ عثمان، نبی دا ذوالنورین عثمان، شرم و حیا دا پیکر عثمان، جدو جنازہ نکلدا ہے 17 بندے نال، میرا حسن نال ہے، میرا حسین نال ہے، علی نال ہے، تے بلوائی مکان دیاں چھتاں تے چڑھ کے میرے عثمان دے جنازے تے میت تے پتھر مار دے۔ اے ویکھ لے تیرا میرا اج کوئی فوت ہوندا ہے او دی میت تے پھل برسائے جاندے نے، اے مدینے دا مظلوم ہوئے جدے جنازے تے میت دے اوتے بلوائی پتھر مار دے نے، تے جدو جنازہ نبی دی قبر دے کولوں دی لنگدا ہے تے حضرت نائلہ آندیاں نے میرے محبوب جی اج مظلوم مدینہ عثمان جا رہا جی، تھوڑا دورہ دماد عثمان جا رہا ہے، 40 دنوں دا پیاسا عثمان جا رہا ہے، میرے محبوب جی تھوڑا ذوالنورین عثمان جا رہا ہے، رقیہ دا خامد ام کلثوم دا سرتاج جا رہا ہے، محبوب جی جدے ہاتھ نو تسا اپنا ہاتھ آکھیا جی اج او عثمان جا رہا ہے، مظلوم مدینہ عثمان جا رہا ہے۔ حضرت نائلہ بار بار روندیاں نے تے نال پیغمبر دی قبر نو مخاطب ہو کے گلاں کر دیاں نے،
حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ نے نماز جنازہ پڑھائی ہے. حضرت عثمان جنت البقیع تو تھوڑا جہا باہر، آج جو جگہ ساری جنت البقیع آ چکی ہے، میرے عثمان نو اوتھے دفن کر دیتا جاندا ہے. عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں، ملیا نہ کردا پانی ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا. اللہ اگر پانی نہ دے وے کوئی پیرے لگائے گئے سن، پانی نہ دے وے کوئی پیرے لگائے گئے سن. اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے سن. کیتا شہید جس نے یہ ٹولا ابن سبادا، عرش بری تے چرچا عثمان با حیا دا. میرے بھائی حضرت عثمان قید رضی اللہ تعالیٰ عنہ اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے. قیامت دا دن کوئی شہید آئے گا، او دی گواہی کربلا دا میدان دے گا. کوئی آئے گا او دی گواہی بدر دا میدان دے گا، احد دا میدان دے گا، خندق تے تبوک دا میدان دے گا. کسے دی گواہی مکے دیاں گلیاں دین گیاں، کسے دی گواہی جڑا کوئی میدان دے گا، کسے دی گواہی نبی دا مصلی دے گا. لیکن عثمان تیری عظمت دے کیا کہنے، تیری گواہی رب دا قرآن دے گا. اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے. کر داریا تلاوت ہر قطرہ با وفادا، عرش بری تے چرچا عثمان با حیا دا.